اوتھوں تک اوندا قدم. اے تے براق دا عالم ہے نا تے جڑا اُتے سوار ہے اوندا مقام. سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام سواری تے سوار ہو کے جا رہے ہیں. کئی ہزار ملائکہ جڑے نے وہ نال نے. سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام جا رہے ہیں تے کتھوں گزر ہویا؟ قبر موسیٰ تو گزر ہویا. خصائص کبریٰ دے اندر حوالہ موجود ہے. قبر موسیٰ علیہ السلام تو آپ دا گزر ہویا تے ہن آندے نے کہ نبی پتہ نہیں دا. آندے نے کانڈ تو پیچھے دا پتہ نہیں. اللہ انہاں نوں ہدایت دے. قبر دے وچ موسیٰ علیہ السلام نے میرے نبی نے ویکھیا بھی ہے تے میرا نبی جاندا بھی ہے کہ موسیٰ علیہ السلام. تے مفسرین کرام فرماندے نے کہ موسیٰ علیہ السلام قبر دے وچ نماز پڑھ رہے ہیں. واہو قائم یصلی. قبر دے وچ نماز پڑھ رہے ہیں لیکن اہل معرفت عاشق لوگ جڑے نے وہ آتے نے نماز نہیں پڑھ رہے ہیں مصطفیٰ دے استقبال واسطے کھڑے. نماز نہیں پڑھ رہے آقا علیہ السلام دے استقبال واسطے کھڑے نے. یعنی موسیٰ علیہ السلام بھی جانتے ہیں کہ سرکار آ رہے ہیں. قبر وچ موسیٰ علیہ السلام موجود نے. موسیٰ علیہ السلام بھی جانتے ہیں کہ سرکار آ رہے ہیں. سرکار بھی جانتے ہیں کہ موسیٰ علیہ السلام قبر وچ کی کر رہے ہیں. کوئی دسے ہم آدھا جڑا آدھا نبی ساڈے ورگا تے اسی نبی ورگے. کوئی دسے نا. یہ نبوت دا کمال ہے. حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام سواری جا رہی. ہن میں رفتار دسی ہے براق دی. سرکار دا فرمان ہے کہ جتھوں تک ان دی نظر ہے اتھوں تک ان دا قدم ہے. اتھوں تک اس دا قدم ہے. تے موسیٰ علیہ السلام کتنے نے؟ قبر. موسیٰ علیہ السلام قبر دے وچ سرکار دا گزر ہو گیا. سرکار دی سواری گزر گئی ہے. جدو سرکار مسجد اقصی پہنچے نے موسیٰ علیہ السلام علیہ السلام یعنی براق دی رفتار دا تے نبوت دا کوئی حصہ نہیں. نبی قبر میرا نبی دیکھ رہا ہے. موسیٰ علیہ السلام دیکھ رہے ہیں. براق دی تیز رفتاری دا پتہ چل گیا کہ جتھے نظر ہے اوتھے ان دا قدم ہے. لیکن ان دے پہنچن تو پہلے موسیٰ علیہ السلام مسجد اقصی موجود ہے. مسجد اقصی وچ موجود نے. جناب سیدنا موسیٰ علیہ السلام موجود تو سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام گئے. امام الانبیاء گئے. آپ تشریف فرمائے. جبریل نے اذان پڑھی. جدو جبریل نے اذان پڑھی ہے تکبیر بھی جبریل نے آکی ہے. ہن آدم علیہ السلام تو لے کے عیسیٰ علیہ السلام تک 1,24,000 کموں پیش انبیاء جڑے نے صفاں بن کے کھڑے ہوئے انتظار پہ کرتے ہیں اس سونے جماعتاں دا اج امام ویکھنے کون بندا ہے. اج سونی جماعت دا نبیاں دی جماعت دا رسولاں دی جماعت دا پیغمبراں دی جماعت دا دیکھ رہے ہیں کہ امام بنن والا کون ہے. جبریل نے اقامت پڑھی تے آواز دی. سرکار نے بلا کے آپ نے فرمایا کہ سونیا انہاں دی امامت تساں کرنی ہے. تساں امام الانبیاء نام نبیوں عظمتوں کے نبی میں جڑے ہیں. نام نبیوں کے بے شک بڑے ہیں. مقتدی من کے پیچھے کھڑے ہیں. وہ پہلے سے آئے ہوئے ہیں. مقتدی من پیچھے کھڑے ہیں. سرکار نے نماز پڑھائی کہ نماز عیسوی پڑھائی کہ نماز موسوی پڑھائی.
علماء موجود نے، نماز عیسوی پڑھائی ہے یا نماز موسوی پڑھائی ہے؟ نماز محمدی پڑھائی ہے۔ میرے نبی نے نماز محمدی پڑھائی ہے، نہ عیسوی پڑھائی ہے نہ موسوی پڑھائی ہے، کسی نبی کی دین کی نماز نہیں پڑھائی۔ میرے نبی نے نماز پڑھائی ہے تو اپنی شریعت کی نماز پڑھائی ہے۔ اجے تک تو نماز آنی سی، اجے تک نماز آنی سی، میرا نبی طریقہ پہلے، میرا نبی طریقہ پہلے ہی جانتا ہے۔ تو سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام ہن اوتھوں میرے دوست سواری تے سوار ہون لگے تے قدم رکھن لگے نے رکاب دے وچ، قربان جاواں سونیا تیریاں عظمتاں تو، قربان جاواں تیریاں شاناں تو، سونیا قربان جاواں تیرے کمال تو، سونیا قربان جاواں تیری رحیمی تو، قربان جاواں تیری کریمی تو، سونیا اللہ رب العالمین نے بڑیاں عظمتاں عطا فرمائیاں نے۔ اسی تے گناہگار ہیں، اسی سیاکار ہیں، اسی خطا کار ہیں، اسی تے سونیا گناہاں دے وچ لپیٹے ہوئے، لیکن میرے دوستا سرکار نے قدم نہیں رکھیا، آنسو بہائی جا رہے ہیں، سرکار آنسو بہائی جا رہے ہیں۔ اللہ رب العالمین دی بارگاہ دے وچ آواز آئی، جبریل میرا یار روندا کیوں ہے؟ پوچھ رہے سی۔ جبریل نے عرض کی یا رسول اللہ، اے مقام پہلے کسی نبی نوں نہیں ملیا، اے کمال کسی نبی نوں نہیں عطا ہویا، اے شان کسی نبی نوں نہیں ملی۔ یا رب العالمین دے پیارے محبوبا، اللہ کریم آئی تانوں کول بلا رہا ہے، اے مقام کسی نوں نہیں ملیا، سونے تسی رو رہے ہو۔ میرے نبی نوں او دیہاڑا یاد آیا، او ٹائم یاد آیا، او وقت یاد آیا۔ جبریلا مینوں او دن یاد پہ آندا ہے جڑا 50,000 سال دا دن ہوے گا، 30,000 سال دی پل صراط ہوے گی۔ اب میرے واسطے جنت وچوں سواریاں آ گئیاں نے، کل قیامت دا او دن ہوے گا، مینوں اپنی امت دی فکر ہے، میں اپنی امت دے غم وچ رو رہا ہاں، او دن میری امت دا کی بنے گا؟ تے اللہ نے آواز دیتی ہے جبریل میرے یار نوں کہہ دے والا سوفا یہ بھی ربوں کا وترضا، سونیا آ جا جویں تیری مرضی ہے میں اوویں کر دواں گا۔ آ تے صحیح یار میرا بھی نام لے لو، میں کوئی نعرے مار دے جے تے میرا بھی نام کدی لے لو، چلو میں غریب ہی سی، ماڑا ہی صحیح، اللہ کہ میرے نال کوئی دشمنی جے، اللہ داد دینی چاہیے۔ سرکار سواری تے سوار ہون لگے تے امت نو یاد کیتا نا، تے امت ایڈی بے فکری ہے بھی نبی جانے تے خدا جانے، امت ایڈی بے فکری ہے کہ نبی جانے تے خدا جانے۔ حضرت سلطان العارفین عاشقہ نے بھی حد مکا دیتی، عاشقہ نے بھی حد مکا دیتی ہے۔ جے میں وچ ایڈ گناہ نہ ہوندے تے تو بخشیں تو کینوں، جے میں گناہ ہی نہ کردا تیری بخشش کیندے کام آؤں، جے میں غلطیاں ہی نہ کراں تے تیری بخشش کیندے کام آئے گی۔ سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام جس وقت مسلمان سواری تے سوار ہون لگے، امت نو یاد کیتا، امت نو یاد کیتا نہیں آدھی صاحب فرماندے نے کدی منگیاں دعاواں سی یاراں دے وچ، کدی روندے رہے جا کے غاراں دے وچ، ساڈی بخشش لئی سونا نبی مصطفیٰ رو رو کے رب نوں منادا رہیا،
سرکار سواری تے سوار ہو جاوے جدوں میرے دوستا سوار ہو نے ہن توجہ کرنی ہے مسلمان کچھ لوگ کہندے نے کہ نبی موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام نے پتھراں نوں زندہ کیتا ہے بت بنائے تے زندہ کیتا ہے پتھراں دے وچوں پانی نکالیا آ تیرا تے میرا نبی رحمت للعالمین نبی شفیع المذنبین نبی خاتم النبیین نبی سید الاولین نبی سید الاخرین نبی سید الحاشرین نبی نبی باکمال نبی بے مثل و بے مثال نبی رحمت للعالمین جتھے براق کے سوار ہونے مسلمان او جتھے میرے نبی نے قدم رکھیا ہے او پتھر میرے نبی دے قدماں دے نال جا رہا ہے پتھر میرے نبی دے قدماں دے نال جا رہا ہے سرکار نے جدو غور کیتا کہ آپ نے فرمایا پتھر کتھے جا رہے ہیں آکھا سونے ہاں تیرے نال جا رہے ہیں سبحان اللہ کہہ دیو آکھا سونے ہاں تیرے نال جا رہے ہیں میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے پتھر تو جاندا نہیں میں اوتھے جا رہا ہوں جتھے کوئی نہیں جتھے دوئی نہیں جا سکتا جتھے اور کوئی نہیں جا سکتا میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں یہ فرمایا تو پتھر نے آکھیا سونیا میں بھی تیرے قدماں پاکاں دے نال لگ گیا ہاں ہن سونیا میں بھی زمین تے نہیں جانا پسند کردا میرے نبی نے اشارہ کیتا ٹھہر جا اج تک جتھے میرے نبی نے اشارہ کیتا پتھر اوتھے ٹھہریا ہے پتھر اس مقام تے ٹھہریا ہے اے نہیں پتا کتنے ٹھہریا اے نہیں پتا کتنے ٹھہریا ہے پتھر اس مقام تے ٹھہریا جتھے میرے نبی نے اشارہ کیتا ہے تے ٹھلیا کیویں تھلے تھمی دے کے اشارہ کیتا اوتھے ٹھہریا کوئی تھمی نہیں کوئی آڑ نہیں کوئی لینی نہیں کوئی دینی نہیں سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام دی سواری پہلا آسمان آیا جدو پہلا آسمان آیا جبریل نے دروازہ کھڑکایا پوچھا کون آکھا میں جبریل ہوں دروازہ کھولو آکھا تیرے نال کون ہے آکھا میرے نال یا ایھا المزمل یا ایھا المدثر میرے نال مزمل دی کملی والا میرے نال مدثر دی چادر والا میرے نال محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے دروازہ کھل گیا آدم علیہ السلام دے نال ملاقات ہوئی ہن آدم علیہ السلام مسجد اقصی دے وچ نے جدوں میرا نبی اسمان تے گیا آدم علیہ السلام اوتھے بھی موجود نے کون پائے گا نبی دے مقام نو عقل نال نبی تولیا جاندا ضمنن بات یاد آ تھکے نہیں جی نعرہ تکبیر اللہ نعرہ رسالت نعرہ تحقیق حق چاری اللہ نعرہ حیدری نعرہ غوثیہ علامہ بلال احمد چشتی صاحب بڑی مہربانی